السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 10 دا وج گیا، حویلی آئے، میں ولاگ شروع کر دینے آں۔ اج جناب موسم بڑا پیارا بنیا، چیک کرو، 10 the time ہے تے کوئی دھپ شپ نہیں ہے، موسم بڑا کمال دا بنیا، بارش بنی ہے۔ ہاں جی، اور ادھر باوے ہوری بیٹھے نیں۔ باوا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ سناؤ، کی حال ہے؟ فٹ ہو؟ پیر شیر ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہیں، کیہڑے پیر تے لگی سٹ؟ وکھاؤ اک واری۔ جناب، ساڈے باوے والیاں دا پیر ہے ٹٹ گیا۔ ہاں باوا جی، پیر نوں صحیح ہو گیا، چڑھ گیا؟ چڑھ گیا۔ ہیں، تے کس طرح توڑیا جے؟ او جھولیاں نال۔ جھولے لیندے، جھوٹے لیندے ہو نا؟ ہاں۔ ہیں، تہانوں ایڈی مجبوری کی بنی جھوٹے لین دی؟ ہن ٹھیک ہے، بالکل ٹھیک ہو؟ ہاں۔ ویکھ لیو۔ ہیں، چلو اٹھ کے بھلا، واہو۔ آیا گڑیا۔ ہیں؟ چل ہاں، اک صحیح ہے، ادھر آ چڑھ کے۔ نہیں، نہیں، تھوڑا کوئی ایس سائیڈ نوں فرق ہے، ادھر والا بیرنگ خراب ہی ہے تھوڑا۔ ہاں جی بابا جی، ادھر اندر ویکھیے کون کون لما پے ہے۔ السلام علیکم۔ ہاں جی سرکار، کوئی کم کاج نہیں ہے، لمے پے ہو؟ ہاں، کم کاج کوئی نہیں۔ ہیں؟ کم کاج کیتا ہے کہ ہور کیا کیتا ہے؟ بڑا کیتا ہے، پٹھے مک گئے نا، سکون نال ستے رہندے۔ صبح دا کوئی کم نہیں کیتا چاچے نے۔ نہیں کیتا، کم نہیں کیتا، مجھاں بنھیاں نے۔ ہاں، مجھاں بنھیاں جے، کنی کو مجھ ہے؟ 500 مجھ ہے جیہڑی بنھی جے۔ مجھ آئی۔ ہاں چاچا، کنیاں مجھاں ہی، دس تے سہی نا۔ مجھاں نوں پانی لایا، بچیاں۔ چاچا، بیڑے تے بند کر، اینا ٹائم نہیں تیرے کول، ویکھ لا، بیڑے نہیں بند کر۔ اور بیڑے بند کرنے نہیں ہیں۔ ہاں بالکل، چاچا تے پہلوان ہے نا سرکار۔ میں بڑے پرسوں جا رہیا بدھوار۔ اللہ، کتھے جانا نے، او نہیں جاندے، او ہی لگے نے، شغل لاندے نے تہاڈے نال سرکار۔ میں کہندا چھڈ، راتی میں انہاں کول پیا۔ ہاں، نہیں، او نہیں جاندے۔ او کی ہو گیا تینوں؟ ہاں وا شانیہ، سنا کی حال ہے؟ کدھر پھرنا پیا؟ آ مٹی ڈھون لگی آں۔ ہے، مٹی کیہدی ڈھونا پیا؟ ہلو۔ ہاں وا فادیہ، سنا، گھوڑا بھجا اک واری۔ آیا گھوڑیا اپنی پٹڑی تے۔ چنگا ٹور اک واری کہ پتہ لگے گھوڑے دا۔ ادھر لیا سو۔ ادھر لیا نا اک واری۔ چلو جی، تہانوں کتیاں دا گھول وکھانے آں۔ ساڈا کتا بڑا ہی سوہنا، ویکھیو کی کردا ہن۔ ہٹ پراں۔ چل، اک واری تیری سوڑ مٹھی کراں میں۔ جا، اک سوڑ ایہدی مٹھی ہون دے۔ او کدھر گئی؟ نس گئی؟ ادھر آ، ادھر آ، ادھر آ۔ ہوش وا۔ تو، تو، تو۔ ہوش وا۔ ادھر، ادھر ہی۔ او نس گئی۔ او نس گئی اج۔ او ویکھیا جے، پچھوں نہیں ویکھدا پیا۔ کوئی نہ ہی نسیا نا۔ ویڈیو بن گئی۔ ہاں راسب، سنا۔ ویڈیو بنی آ۔ ہن آٹا سکھ لے۔ اللہ دے بندیا، تینوں آکھدے نے تیل لے وی، تیل لے وی، 7 روپے مہنگا ہو گیا۔ میں تینوں روز پٹنا، توں آہنا میں جانا ہی نہیں۔ او چاچا رف، آ جا، بہہ جا۔ ادھر آ، جلیبی اندر پئی اے، کھا جا کیوں نہ۔ ادھر آؤ نا سرکار، مک جانی جے، آ جاؤ ادھر۔ ہاں، نہیں آونا، ٹھیک ہے، جاؤ، تہاڈا گھاٹا جناب۔ چچا، کھائی نہ ساری۔ اے لو جی، ہو کے پچھے ٹر گیا، ابو ہو گیا۔ ہیں؟ اے لو جی، چا بشر، چا صغیر نوں پیدا، اٹھ میرے نال بانہہ لا دے، چا صغیر بانہہ نہیں پیا لاندا، ڈر گیا چا صغیر۔ ہیں؟ میں کہیا ڈرا تے نہیں سائی، میں ڈردا نہیں۔ نہ جی۔ میں کیا ڈریا؟ او لے۔ ہاں چاچا، اٹھ کے۔ میں آ جاؤں، ڈریا کدی نہیں۔ ہائے، شیر تے آئیندے ہوندے نے نا۔ اٹھ کھلو چاچا، اٹھ کھلو ہن۔ میرا ریکارڈ رہیا۔ انجی گل ہے، انجی گل ہے۔ چاچا، اٹھو تاکہ۔ میرا ریکارڈ رہیا۔ ہلو۔ نہیں، میں ڈریا کدی، پاگل آ۔ ہاں۔ ایہہ میرے بچکا۔ اچھا۔ ایہہ جو ہن آئی وی نہیں ڈردا، بیمار ہی بندہ پھر وی ڈردا نہیں۔ ڈرنا تے ہے ہی نہیں زندگی دا۔ انجی گل، شیر بھاویں بڈھا ہو جائے، پر شیر شیر ہی رہندا، صحیح ہے۔ اٹھ چاچا۔ چنگائی تک میں اٹھ کے رہیا۔ اٹھنا چاچا، کہ پتہ تے لگے نا، واہ جی واہ۔ ایتھے مار۔ او نہیں چاچا، بھننی نہیں ہے۔ ہیں؟ کیوں مروانا ہے؟ نہیں۔ چلو رکھو تے سہی نا، 500 روپیہ انعام لبھے دا، جیہڑا بندہ جت گیا، 500 روپیہ میں انعام دیاں دا۔ چل چاچا۔ چل چاچا لا۔ چل لا ہتھ۔ اوہ نہیں چاچا، بھننی۔ اٹھ ایدھر ہو۔ چل چاچا، منجی توں اتے ہو کے، اتے ہو۔ تھلے لانی، تھلے رکھنی اے۔ اینج نہیں، اتے ہو کے۔ اک منٹ کھلو جا چاچا، کھلو جا، کھلو جا۔ اتے ہو۔ اتے سیٹ ہو کے بہنا چاچا، اٹھ نا۔ اوہ نہیں، نہیں، ایہہ نہیں لگی آ۔ ایہہ چار پراٹھے اوہناں کھادے نیں، گھل چڑھی اے۔ آہ۔ میں چار نہیں کھادے۔ اینج گل۔ ہاں، بالکل۔ چل چاچا لا، کی ہو گئی؟ چاچا زور دی اک، بےعزتی نہیں کرانی۔ او چاچا، کی کرنا اے؟ کی کرنا پیا توں؟ کی کرنا پیا؟ پاور بنا۔ نہیں، نہیں، پاور دی گل نہیں اے۔ چاچے نوں پتہ اے میرا وڈا بھرا اے، بےعزتی نہیں میں اوہدی کرنی۔ تاں نہیں چاچا پیا لاندا۔ مذاق نہیں اے۔ میرے اک چپے پچھ لے۔ اچھا۔ ممی کے پچھ لے۔ اللہ۔ جان منگے سو پچھ لے۔ اللہ۔ پچھ میرا۔ اچھا۔ جے پہلے میرے منہ اک ماحول جمنے آئی۔ ہاں، ایہہ شیر، شیر اے نا، شیراں نوں بندے یاد کردے نیں نا۔ اینج گل اے، میاں صغیر پہلوان، کبڈی دے پہلوان آئے ساڈے چاچا جی، اینج گل اے نا۔ اچھا۔ کھیڈے آں۔ ہیلو۔ تھوڑی جیہی میچ کھیڈے آں۔ او کتے، او کتے چاچا، توں صرف ٹاپاں نال گھلدا رہیا ایں۔ اوہ ایہناں تے کبڈراں نال گھلدے رہے نیں۔ میں کبڈراں نال نہیں، میں اچھا۔ ہیلو۔ اچھا، اوتھے جا کھیڈی جو۔ ہیلو، ہاں میں۔ ہیلو۔ اوتھے کبڈی پئی سی، اوہ ساڈے منڈے سارے کہندے، اچھا۔ میں نکل پیا کچھا پا کے، میں کہیا یار چلو شکر ای سہی۔ ہیلو۔ منڈے بڑے بڑے، گمٹی نئیں، گمٹی گلاٹیاں۔ آہو۔ تھوڑی ہوئی بس، فیر بڑے بڑے ساہن منڈے تگڑے، اچھا۔ میں جاننا کبڈی دے دور دور تک منڈے۔ اچھا۔ ٹھیک اے۔ ایہہ کھیڈے آں اپنی، ہن تے سوہنی کھیڈے آں۔ اینج ای گل اے۔ پھڑی وی جاندے، نس وی جاندے آں، پھڑ وی لیندے آں، سوہنی کھیڈے آں۔ اینج ای گل، شیراں کر کھیڈے نیں۔ ہن فیر عمر 65 سال ہو گئی اے، بیمار ای میں جی ہاں، جی ہاں، بالکل، اوہ کھجک مچ گئی اے نا۔ ہن میں بیماری لے کے۔ جی ہاں جی، ایہہ وی پر تسی شیر ہو جناب، تہاڈا جیہڑا دل شیر اے، اینا ویکھ لیا سی، صحیح اے۔ میں ڈریا نہیں، ہن جی میں ڈریا۔ بالکل۔ جیڈا ماڑا منڈا آکھے میں گھلنا اے۔ کوئی آکھے نہیں یار، نہیں یار، نہیں، نہیں، کیتی نہیں نا۔ صحیح گل اے۔ ہاں، بالکل، اوہ ایہنے چھال ماری گراؤنڈ وچ۔ نہیں، دو گھٹنے ٹہندا اے۔ ہاں، بالکل، اک ڈھینا ڈھینا ہوندا۔ تے اگے مقدر مٹا لئی، ڈگی تے وی ہے۔ ہاں، بالکل، اینج ای گل اے نا۔ تے ہن ویکھ لو، چاچا گھلیا وی کونی، پہلے ای ڈھے پیا۔ ایہہ جاندا ویسا۔ اوہ جاندا تہانوں تاں ای۔ ماجا جنازے نوں جاندا ہوندا۔ اچھا۔ ایہہ جاندا۔ میں نہیں جاندا۔ ماجا جنازہ۔ اوہنے مٹایا سندھ وچ، میں چوچو مار۔ اچھا، سندھ وی رہے ہو؟ سندھ وچ۔ اللہ اللہ۔ اچھا، اچھا، اوتھے میچ ہویا کبڈی دا۔ صحیح اے۔ تے آ گئے، بجلی منان کہندا کہ ماجے توں ڈھا رہیا، میں کہیا، اسی کہندا ڈھاک ماردا یا ایتھے تینوں ڈھوانا۔ صحیح اے۔ میں بٹھا کھڑیا، نہیں ڈھاک ہوئی، میں کہیا جی۔ ہاں، ہاں، صحیح ہو گیا۔ بندے آئے نہیں آئے، ایتھے بیٹھے نہیں آئے۔ ہاں، بالکل۔ نہیں پت ماجا۔ اچھا، اچھا۔ کوئی دو بھرا جے بڑا دو مر گئے نیں۔ اللہ اللہ۔ ماجا چھوٹا ہی ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ سندھ جا میں گھلیا۔ ہائے، زندہ باد۔ اچھا۔ ایہہ نہیں، سندھیاں دی گوٹھاں۔ گوٹھاں بنی نیں باہر زمیناں۔ بالکل۔ پہاڑیاں، زمیناں، پہاڑ جتھے ہن نیں۔ اچھا۔ اوتھے ٹر کے چلائے مڑے منان وی، اکو وی، ابراہیم وی، آکھن جی کی یار تیرے مسیر ماجیاں کروانا۔ اوہنوں کہندا، میں ماجیاں، اچھا، گھر ماری، ہیلو۔ بڑی نہیں۔ اچھا، اچھا۔ وچ نہ گیا۔ اچھا۔ میں دو کلے تھلے وچ۔ نا، اک ای ڈھینا ڈھینا ہوندا۔ ویکھ لو چاچے چار پراٹھے کھادے نیں تے ویکھ لو گھل چڑھی پائے کے سوندے پھردے جو۔ اودھر کوڈی والے بیٹھے نیں تے چاچا اکھاں نوٹدا پیا۔ چاچا اٹھ کھلو، بانہہ لا چاچے نال۔ اچھا، تے کدے زندگی ساری کھیڈی، نہ شیش کھیڈی۔ ہاں، صحیح ہو گیا۔ چاچا صرف پراٹھیاں نال کھیڈدا رہیا میرے کن۔ ایہہ تے پرونٹھے کھاندا تے اوہ واہی کردا۔ ہلا، کون؟ اچھا، جی، آئی نہیں یار۔ حال دا بڑا کھلاڑی آ۔ اچھا۔ اچھا، آفا دلدا کہندا، یار، بندہ کوئی ڈگیا مگر۔ اچھا۔ اوہ زمیندار وی آواز چڑھی سویرے۔ ہلو۔ سرگی ڈولدا۔ آئی آ اوہنے پایا۔ صحیح۔ اینے، اے نکا۔ ایہہ کدی آئے مجھے کول، میں مار پر جگہ روہی وچ۔ صحیح اے۔ گھلے نہیں آ، میں لوکاں دے منڈا گھلیا روہی وچ۔ اچھا۔ صحیح اے۔ جان لوکاں چڑھائی اے۔ اللہ اللہ، کے گل بنی، کیوں گھلے؟ ہاسے دی گھلے کہ۔ اچھا، اچھا، مذاق وچ۔ ہاں، مونجھ پیا کوئی نہ، چنگے لوکاں دے، لوکاں دے، تکڑاں دے، مالی جاندے، مال جاندے ہوندے نا۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ نہیں جاندا، ساروں پاس بینٹاں دی اے۔ اوتھے ہاں، میں ویکھی اے ٹاہلی کے پراں۔ اچھا۔ ٹاہلی سر بہہ جاندے، اوتھے گھلے لوکاں دے منڈے سارے جاندے، اشرا لوکاں۔ انج ای گل، اودوں تسی طاقت وچ ہوندے ہو، تہاڈا دل کردا گھلن دے، ہے نا، انج ای گل اے نا۔ اوہ عمر دا تقاضا۔ ہاں، بالکل۔ بل لودا۔ آئی وی ہے ماریا زمیندار، چنگے منڈے ہے، تگڑے ہے۔ صحیح اے۔ بھل جے، میں تاں وچ میں تے ہور بڑے منڈے اندر بڑا وڈیاں۔ چاچا، اٹھ کھلو، 500 روپیہ تیرا، قسم والی گل اے۔ او چاچا، اٹھ نا، بانہہ لانی اے یا کی ہو گئی؟ بانہہ لا، بانہہ جان کے 500 پھڑ لو۔ اے لو جی، دوویں بھرا صلاح تے کردے نیں کہ بھرا جان کے ہار جانے آں تے 500 لپ لینے آں۔ چاچا، اٹھ کھلو۔ یار، توں چپ کر۔ توں چپ کر جا، مینوں کھل چڑھی آ۔ ہائے، اٹھے شیر۔ چل وا چاچا، اٹھ کھلو۔ چل وا چاچا۔ او یار، تے سٹومر بنا۔ میرا ماجا نے اک بانہہ بھج جانی۔ اے لو جی، چاچا نوں اپنے آپ تے اینا فخر اے، ویکھ لو، کہندا بانہہ بھج جانی۔ میرے کول 250 کوئی نہیں، 250، 250 میرا انج کر لینے۔ او بندے، 1000 روپیہ۔ 1000 دیو، پہلے عید دیو۔ عید اے میری۔ 1000 روپیہ میری عید اے۔ اللہ دی قسم، 1 روپیہ نہیں ویہلا، کنگا والا بیٹھے۔ کنگا والے منہ توں بیٹھے ہیں۔ 1 روپیہ وی نہیں پیا دینے۔ 1 روپیہ نہیں اے۔ بانہہ لا تے 500 لے چاچا میرے کولوں۔ نہیں، 500 نہیں، چل یار۔ او چاچا، چاچے دا بڑا دل پیا کردا۔ بانہہ لا، انج نہیں، منجی تے 1 منٹ چاچا کھلو، سدھا ہو لین دے۔ او نہیں چاچا، ہار جاندا انج۔ او ایہناں اتے ہو، منجی سیٹ ہو کے بہو۔ سیٹ ہو کے بہو، ہاں۔ کوئی تھلے رکھنی آ۔ ایہہ نہیں تھلے لایا دا چاچا، کہ کی ہو گیا جی؟ ہاں جی۔ چاچا زور دا، ادھر توں بانی، ادھر میرے ول، صحیح اے۔ ایہہ ادھر توں بانی چاچا، چل۔ او زور دا چاچا۔ اللہ چاچا، کیا کیتے، بے عزتی کرا چھڑی آ۔ او بالکل ہی، ایہہ تے کیہڑی اے؟ چل چاچا، لا کے جاچ نہیں چاچا، زور دا ادھر توں بانی۔ چاچا زور دا۔ پاگل آ گیا۔ اللہ دی قسم اے، میری بانہہ دا وی انج درد اے، خدا دی قسم۔ انج ہی آ۔ میں جوڑ کر دے۔ توں پاگل آ گیا۔ چلو ہن آخری وار فائنل اے چاچا، تیسری واری اے، بے عزتی نہیں کرانی۔ نہ یار۔ ریڈی ہو کے بیٹھے۔ دینے آ سرکار دیاں۔ چلو لپو، لپو۔ چاچا بے عزتی نہیں کرانی، ادھر زور لا میرے ول۔ زور دا۔ 500 سوڑے نہیں لین والے۔ 500 دے اللہ چاچا، بے عزتی کرا چھڑی آ۔ ہیں چاچا؟ تازہ وی بڑے، تازہ وی بڑے۔ اوئے سکی روٹی کھا کے تے انی طاقت، چوپڑیاں روٹیاں کھا کے کی ہو گیا؟ پتہ ہی کوئی نہیں پاؤندا۔ او جاچ کونی۔ پتہ ہی کوئی نہیں قسم۔ او جاچ کوئی نہ، کدے لائی نہیں نہ اے۔ اللہ بھائی، ہن چاچا نوں غصہ چڑھی۔ چاچا زور دیا، زور دا، زور دا چاچا۔ اللہ۔ ہن من گیا، من گیا جناب، من گیا۔ چاچا دینے آں بھائی۔ ایویں پیاسا چاچا، 250 توں لے، 250 مینوں دے۔ چلو، چلو، ہن لاؤ، پنجویں واری لاؤ۔ پنجویں واری لانی جے تاں 500 لبھنا۔ پنجویں واری جنا جت گیا 500 دا، قسم اے۔ چلو۔ چاچا زور دا ادھر کرنی۔ آ گئی، آ گئی چاچا۔ او چاچا زور لا۔ کونی وا چاچا جو جن مونڈھا درد کرنا۔ یار، کاغذ جا کے دیکھ۔ میرے کاغذ کھولنے پہلے۔ ہیں؟ میرے پہلے کاغذ کھولنے جا کے۔ تگڑائی دی تے پیر دی تے پھیری جان جا کے۔ میرے کاغذ کھولنے۔ اچھا، ریکارڈ چیک کراں تہاڈا؟ ریکارڈ چیک کراں؟ کاغذ کھولنے پہلاں۔ انج ہی گل اے جی، انج ہی گل۔ کونی وا چاچا لما پے رہیا جے بانہہ لپ کے۔ میں جاچ اے نا، میں جاننا بانہہ کے لگیاں کتنا لاندا اے۔ ہاں، بالکل، جاچ دے کم ہوندا، جاچ دا کم ہوندا۔ کتنا ٹھاندا اے۔ بالکل۔ کی دا ماردا اے۔ انج ہی گل۔ کن بانہواں بنھدا اے۔ انج ہی گل۔ کس طریقہ ہوندا کوئی دا۔ انج ہی گل۔ کبڈی جاندا بندہ، اوہنوں ہتھ لا کے پچھاں ہٹ کے ککر اوہنوں ساؤٹ کراندا اے۔ بالکل انج ہی گل ہوندی۔ ساؤٹ کراندا اے، اوہ نسدا اے۔ صحیح گل۔ اوہ بانہہ پھڑدا، اوہنوں جھٹکا ماردا اے۔ صحیح گل۔ ساؤٹ کراندا اے۔ بالکل، سارا ہوندا، جاچ ہونی چاہیدی اے نا۔ بالکل، بانہہ لے کے بہہ رہے جے ہن۔ اوئے، 500 روپیہ لے۔ میں ساؤٹ کرنا۔ 500 روپیہ دے۔ میں ساؤٹ کرنا تے دو باریاں کھاندا بندہ۔ اچھا۔ تے فیر میں نسدا۔ بالکل انج ہی گل، شیراں دے ایہی گل ہوندی اے۔ مذاق نہیں۔ فیر میں نسدا۔ ایویں نہیں نس بندہ۔ صحیح گل۔ ہاں چاچا، سنا۔ 500 لیاؤ چاچا، چھڈو۔ ہیں؟ اوئے۔ اے لو جی، دو پہلواناں دی زور ازمائی تہانوں وہائی اے تے اج دا چھوٹا جیہا ولاگ ایتھے ختم کرنے۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔